او میرے صحابہ کیا تساں جان دے ہو کہ زمین نے کیڑیاں خبراں باہر کڈنیاں، زمین نے اپنیاں خبراں بیان کرنیاں، ہر اس مرد دے بارے بھی دسنا ہے، اس عورت دے بارے بھی دسنا ہے کہ اس نے فلاں موقع تے فلاں جگہ تے دن دے وقت یا رات دے وقت میں زمین دے اتے اس نے کیڑے کیڑے کرتوت کیتے۔ اسی طرح اللہ دے پاک پیغمبر فرما دین اتدرون مل مفلس، او کیا تسا جان دے ہو کہ مفلس آدمی کون ہوندا ہے؟ اے بات سمجھاون دا محمد الرسول اللہ دا خاص انداز ہوندا تاکہ سنن والے آدمی دا دماغ بھی بیدار ہو ونجے تے غور نال میں محمد دی گل سنے۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ فرما دین اتدرون مل مفلس، او میرے صحابہ اے مینوں دساؤ کہ مفلس آدمی کون ہوندا ہے؟ صحابہ کرام فرما دین یا رسول اللہ اساں تا مفلس اس نو آکھدے ہیں جس کول دنیا دا مال و دولت نہ ہوئے۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ فرما دن قیامت دے اللہ دی بارگاہ دے اندر مفلس آدمی میری امت دا او ہونا ہے جس نے اللہ دی بارگاہ دے اندر آونا ہے، نیکیاں لے کے آونیاں، عبادات لے کے آونیاں، اور روزے لے کے آونے، حج لے کے آونا ہے، زکاة لے کے آونی ہے، صدقات لے کے آونے، مگر میری امت دا سب تو زیادہ مفلس آدمی ہونا ہے۔ یا رسول اللہ آخر کیوں او مفلس ہونا ہے؟ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ فرما دین کہ اس نے دنیا تے کسی نو گالی دتی ہونی ہے، کسی دا دل دکھایا ہونا ہے، کسی دی زمین دے اتے نہ حق قبضہ کیتا ہونا ہے، اپنی بہن نو وراثت دی وچوں حق نہیں دتا ہونا۔ اللہ کریم دی بارگاہ دے اندر او بندہ سب تو زیادہ مفلس ہونا ہے، پھر اس دے حصے دیاں جتنیاں نیکیاں سن دنیا تے جس بندے دا اس نے حق مارا ہونا ہے اس دیاں ساریاں نیکیاں انہاں بندیاں نو دے دتیاں ونجنیاں۔ جے نیکیاں پہلے ختم ہو گئیاں تو اس بندے دے حصے دے اندر انہاں ساریاں بندیاں دے گناہ اس بندے دے پلڑے وچ آ ونجنے۔ غور و فکر کرن دی گل ہے کہ نہیں؟ اپنا محاسبہ کرن دی گل ہے نا؟ محاسبہ کرنا چاہیے ہے نا؟ تو اللہ رب العزت نے اپنے بندے دی پہلی صفت بیان کیتی ہے کہ جڑے میں رب دے بندے ہوں دن او جدہ زمین تے چل دن غرور تے تکبر نہیں کر دے بلکہ انتہائی عاجزی تے انکساری دے نال چل دن۔ پھر اللہ کریم نے دوسری صفت بیان کیتی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ اللہ کریم فرماندا ہے او میرا پاک پیغمبر محمد الرسول اللہ، او بندے جنہوں میں آکھاں جو اے میرے بندن انہاں دے اندر اے صفت ہے کہ جدو بھی کوئی جاہل آدمی انہاں دے سامنے ہوندا ہے، انہاں دے نال بحث کردا ہے، انہاں دے نال ٹکر لاندا ہے تا اس بندے دے نال اپنا ٹائم صرف نہیں کر دے، اس بندے دے اتے اپنا قیمتی وقت ضائع نہیں کر دے، اس بندے نو نقصان نہیں پہنچا دے، اس بندے دے نال کسی قسم دی ایسی گل نہیں کر دے جیڑی گل کرن نال اس بندے نو تکلیف پہنچے، بلکہ سلامتی دیاں گلاں کریں دیاں اگاں ٹر ویندے۔